اعلان 30,000 فوج دستا آ گئے ہر کے سنے اکبر دے بابے سنے واد اعلان 20,000 فوج آ گئی ہر کے سنے اکبر دے بابے سنے واد اعلان 30,000 فوج دستا آ گئے جڑے مومن دی منات کی دیے تے جن تک ہے نہیں کر سنگا 30,000 دے نام حسین دی حالیہ بھیڑا میں کو گلا بھیڑ بھرا دے گل جواب پا گیا دے 30,000 فوج رن رہے 20,000 فوج رن رہے ائی تا 30,000 فوج رو دا کیوں ہے بھیڑ دے گل جواب پا گیا دے گل ائی 30,000 فوج جو میرے اکبر دا قاتل آ گئے بھیڑ بھرا دے گل جواب پا گیا دے حسین میں اکبر کو سانگا واسطے بالکل ٹھیک پیا چل رہا ہے تھوڑا میں اقدام دے زندگی دراز ہوئی باج نامی دری دہویں دی رات اوکھی رات بزرگ میرے سامنے موجود بیٹھے میری گوئی دے سے بزرگ ذاکر پر دینے دی اوکھی رات حسین جیسا بیر چار اسے تقسیم کی دی بڑا درد مجلس باقی جگر اجازت ہوئے تو بڑے عرصے بعد اپنے بابے دلے جے جی گوہن سنے نا دہویں دی رات ہمیں ہے تریے بینا کھولا کہ جن حسین سارے اکبر کو آکھ اذان سناوے سیدہ دے میرا سونا بھٹڑا اذان سنا اکبر آکھے اللہ اکبر علی دیدیا دے مایا قرآن بند کرو میرے اکبر دی آخری اذان اوڑی چڑھ ونڈے میرے برے تے لوٹ پائے ونڈیے حوصلہ میرا ویرو حوصلہ میرا ویرو حوصلے نال سیدات دامی دری چڑھ پیا ختم ہو گئی میری پڑھائی اس وین تک پہنچنا چاہنا جڑے وین دا حکم ملے بابا جی کربلا دے میدان چ سیداتی چو پہلا شہید سیداد علی اکبرے جے کو برسی لگی تی علی دی اندیاں باتم کی تو برنا مارا گیا حسین مارا گیا شام دا ٹائم ایک کی نہیں نہیں ویندی مجلس جھولی چاک کے دعا پیا منگنا سیدہ میری مجلس اچ امیری بیٹھن میری مجلس اچ غریب بیٹھن جڑے امیر و مالک بچان دے نصیب کرنے جڑے غریب و صدقے ویلے دا مالک تو کو وسیع تو وسیع رزق عطا فرماوے بابا جی پتر دی شادی ہوئے پیو دی حسرت امیر حسرت اک ویرن غریب حسرت اک کیڑی حسرت ہوندی ہے پہلی حسرت ہوندی ہے میں سونا لباس پاواں دوجی حسرت ہوندی ہے کہ سونی سواری تے سفر کراں کہندا دل لکھے تے سیاں سمجھ کے معاف چ کرے اکبر دی شادی ہے حسین دی سواری نیزے دی چونج ہون دیکھ سا دیکھن کتنے ہاتھ ہیں جڑے اللہ بنائے بھی اکبر دے ماتم واسطے بھی رہو کتنے آنکھیں جڑے بنائے بھی اکبر دے غم واسطے بابا جی اکبر دی برات سوکھی نکلی کدے ہی 3 گھنٹے کدے ہی 4 گھنٹے کدے ہی 5 گھنٹے اکیو جی موڑ ہے جیتا 3 دی جی بھردہ نیچے نے نیلا دو جیچے نے انہوں حلب دے سہن سے جو اکبر دی برات ہونے بچے انتظار ہے چین جو اکبر دی برات ہونے جوان انتظار ہے چین جو اکبر دی برات ہونے 17 دا پہلا ٹائم چڑھے اکبر دی برات حلب شہر پہنچے جڑے کڑیال جوان بیٹھے ہو اور جوان اکبر دی سانگ اتھا رکیے جیتا اکبر دی تصویر لگی ہوئی ہے زید نوکر دی اکبر دے چہرے دے نگاہ پئیے اتھا جیتا زید بیٹھا دے پستر چھوڑ جانتے لوٹ پہ گئی آنے انہیں نیک بن رہا سانت سوا آباد گھٹا منہ نہیں حوصلہ کر بھئی حوصلہ کر بھئی حوصلہ کر بابا جے کو میں دے پہلے لو یاد ہی نا زہدی میں ہے جو میں جھے کل پاس پڑھی آن دے اتھا ہے جتا سجاد رات کھڑا رونا نویت مدد درا کیا دے کہہ دی میں نے سلام ہوئی آدھے چاچا میں نے بھی سلام ہوئی آدھے اللہ ماں تو سجا دے کہ مار کیوں جھو گئی ہے رات کے بعد رونے مٹی دوائے کیا دے بیٹے میں کو گالا میری اکبار کر مار تروڑ کی آئی میں نہ تھی یہ جمع نہ دبائے دربار دی پیشی حسلی نال ایک قبر حسین اے ہاتھ رکھی کھڑا علم گواہ بڑھائی کھڑا باو جی ہر جاتے میں نہ کردہ جڑا ایمیں گری ہوئے تڑا میں نہ کردہ
شام دا ٹائم اے میرا دل تجھ دے وانجو نہیں روندا وانج میری زبان تے سنے انہ جواناں ماتم کیتا ہے سجاد دی زبان زے سنے اج علمان تو سجاد اے میں کو دسا سامنے لا سر کہندے سیدا تے میرے بھاوے دے جیڑا گھوڑے دی کرنے نالے کہندے سیدا تے میرے چاچے دے زید مٹی تے بیٹھا ہاتھ بن گیا دے اللہ واسطے رسا اے سر کہندا ایسا گوتے جیدی ہون مسلہ دی پھئیے ایک مسلہ امام حسین ذاکرین جنہ میں کو واپس بلائے طاقت نہیں چلو وین پڑی ونیا زندگی دا نہیں پتا ہو سکدے میری جکے عزادار دی آخری مجلس ہوے باجی جنا زہد کو پگ لگن ویرڑ اے اکبر دا سارے چاچا جی اکبر دی شان تلے آ کے زہد جھولی ودا کے اک وین کی تے وین سنے ونا روکیا دا کھڑے جیڑا سونا ساری ہے ساگو تے ای سر کو واہ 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 واہ